یہ موسم، یہ مست نظارے، پیار کرو تو ان سے کرو، کہتے ہیں یہ چاند ستارے، پیار کرو تو ان سے کرو، یہ موسم، یہ مست نظارے، پیار کرو تو ان سے کرو۔ سلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع کردا اللہ تعالیٰ دے بابرکت نام توں۔ لکھاں کروڑاں درود و سلام نبی پاک شافع رحمت حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے۔ میں تہاڈا میزبان اختر اسماعیل رجوکا تے میری طرفوں تمام دوستاں نوں السلام علیکم۔ سدا خوش رہو تے خوشیاں ونڈو۔ ایہہ جناب پرانے زمانے دی گل اے۔ ویڈیو نوں لازمی سبسکرائب وی کرنا تاکہ تہاڈے کول اگلی ویڈیو وی پہنچ سکے۔ جدوں ایتھے انگریز رہندے ہن تے اوہ اپنی جناب سہولت واسطے نا ایہہ رہائش گاہواں بنیندے ہن تے ایتھے ہی آ کے رہندے ہن تے آرام کردے ہن۔ تے ایہہ جیہڑا جوڑا بنگلہ اے، ایہہ تہانوں اساں وکھاؤنا اے کہ حالی وی اپنی اصل حالت وچ موجود اے۔ تے ایہہ جناب نال ہی نہر اے تے بڑے پیارے نظارے نیں، ٹھنڈیاں ہواواں آ رہیاں نہر دیاں۔ تے ایہہ جناب درخت وی لگے ہوئے نیں۔ تے ایہہ وی اساں تہانوں وکھاؤنا بھئی ایہہ درخت کتنے پرانے نیں۔ تے تساں ساڈے نال ہی رہنا تے میرے چینل نوں سبسکرائب لازمی کرنا تاکہ تہاڈے کول میری اگلی ویڈیو وی پہنچ سکے۔ تے آؤ چلیے۔ ایہہ میرے خیال چ اوہناں ہوا واسطے رکھیا ہویا روشن دان یا اس ٹائپ دی کوئی چیز اے۔ تے ایہہ نال نال جناب، جی اسی ہن تھلے جا رہے ہاں، ٹھیک اے۔ تے ہن ایتھوں دے وی مناظر تہانوں تھلے دے وی وکھاؤنے نیں بھئی ایہہ اپنی اصل حالت وچ موجود ہے یا نہیں۔ ایتھے وی جناب اوہ میرے خیال وچ بند ہن۔ تے ایہہ جناب پانی دی نکاسی دا وی انتظام اوہناں کیتا تے اس دور وچ ایہہ جناب، تے پکھے جیہڑے ہن، اس ویلے پکھیاں دا تے میرے خیال زمانہ کوئی نہ ہی، تے ویسے ہی اوہ ہوا دے اوہناں بنائے ہوئے ہن تے اوہ جناب جھلدے ہن پکھے، ہتھ والے پکھے ہن۔